وہ فیصلہ باد اندر آن والیا علم دیاں گلاں سن والیا نریاں ہیکاں نہ سن والیا نریاں جگتاں نہ سن والیا علم دیاں گلاں سن والیا میرے ویرا گل نوٹ کر لے اس دور دے نبی دے صحابی تو لگ کے اج دے وہابی تک اس دور دے صدیق تو لگ کے اج دے اہل حدیث تک اس دور دے عمر تو لگ کے اج دے بہادر تک اس دور دے عثمان تو لگ کے اج دے اہل قرآن تک اس دور دے علی تو لگ کے اج دے اصلی ولی تک کوئی دشمنی نہیں کوئی عداوت نہیں اے سارے آپس اندر پائی پائی نے مانا کی بنیا فَأَصْبَحْتُمْ بِنِعْمَتِهِ إِخْوَانًا بسم اللہ الرحمن الرحیم وَلَا تَطْرُدِ الَّذِينَ يَدْعُونَ رَبَّهُمْ بِالْغَدَاةِ وَالْعَشِيِّ يُرِيدُونَ وَجْهَهُ اصحاب رسول اور آل رسول اور ساڑھے درمیان تقریباً 1445 سال دا فاصلہ ہے یعنی انہاں دا زمانہ اور ساڑھا زمانہ اینا دور ہے کہ درمیان اندر 14 صدیاں نے اور مزید 45 سال نے زمانہ بدل گیا قوماں بدل گئیاں جگہ بدل گئی حالات بدل گئے زمینہ دے نقشے بدل گئے دور حاضر دے اندر اگر اسیں اصحاب رسول اور آل رسول دے حالات زندگی دا پتہ کرنا ہوئے تے انہاں دی حالات زندگی دا پتہ کرن دا ساڑھے کل صرف 2 طریقے نے نمبر 1 قرآن اور صحیح احادیث اور نمبر 2 تاریخ قرآن اور صحیح احادیث اس دور اندر ہی نازل ہوئے اور اس دور اندر ہی لکھے گئے جڑا دور آل رسول دا اور اصحاب رسول دا اور تاریخ دا زیادہ تر حصہ ان نفوس قدسیہ دے دنیا تو جان تو بعد لکھیا گیا قرآن اور صحیح احادیث دی گارنٹی اللہ پاک نے اٹھائی اور آج تک قرآن و حدیث نو کوئی بدل نہیں سکیا اور تاریخ دی گارنٹی اللہ نے نہیں اٹھائی اور آج تک تاریخ ہر دور اندر بدل دی آ رہی انہاں ساریاں گلاں دے بعد میں جمعۃ المبارک دیاں مقدس گھڑیاں دے اندر آن والے اللہ دے انہاں مہمانہ کو پوچھنا چاہنا جنہاں اندر وہابی بھی بیٹھے نے بریلوی بھی بیٹھے نے دیوبندی بھی بیٹھے نے کہ ممکن ہے کوئی اور بھی مکتب فکر دا میرا بھائی بیٹھا ہوئے میں تو انہوں سارے کو ایک سوال کرنا اے پاسے قرآن حدیث پہ آئے تے ایس پاسے تاریخ پہی اگر تو انہوں پوچھیا جائے کہ تو اڈے نزدیک قرآن حدیث زیادہ افضل ہے یا تاریخ زیادہ افضل ہے تو دسو ہم پلا تسی کی جواب دیو گے قرآن حدیث وہابی بھی اہل حدیث بھی بریلوی بھی دیوبندی ہر کوئی ایک ہے
کہ جہاں قرآن اور حدیث ہے وہاں تاریخ نہیں۔ اچھا تو یارو پھر میں نے ایک گل دسو، جدوں تاریخ قرآن و حدیث دا مقابلہ نہیں کر سکتی، جدوں تاریخ قرآن و حدیث تو افضل ہے، پھر اسی تاریخی واقعات نو بنیاد بنا کے تے صحابہ دی تنقیس کیوں کرن لگ پینے ہیں؟ پھر اسی تاریخی واقعات نو چک کے آپس اندر لڑن کا تو لگ پینے ہیں؟ یا تے منو پائی قرآن حدیث نالو تاریخ زیادہ معتبر ہے، تے جو زیادہ معتبر نہیں تے پھر پائی جان تاریخ نو درجہ دوم دے دیو اور قرآن و حدیث نو درجہ اول دے دیو۔ میں آپ کو یہ بھی نہیں کہتا کہ آپ تاریخ پڑھا نہ کریں، پڑھیں، آواز سادہ کرو یار، بالکل سادہ کر دو، ساؤنڈ کو بند کر دو۔ تاریخ جڑی ہے انہوں پڑھو، میں اے نہیں کہتا کہ انہوں تسی نہ پڑھو، لیکن انہوں پڑھن دا طریقہ ہے کہ انہوں قرآن و حدیث دے مطابق پڑھو۔ مثلا تاریخ دا جڑا جملہ قرآن و حدیث دے مطابق ہوئے انہوں سلیکٹ کر لو، تے جڑا جملہ تاریخ دا قرآن و حدیث دے خلاف ہوئے انہوں ریجیکٹ کر دیو۔ ایدہ فائدہ ہوئے گا تسی تین چیزاں تو بچ جاؤ گے۔ نمبر ایک بے ایمانی تو، نمبر دو فتنے تو، نمبر تین تفرقہ بازی تو۔ کیونکہ تسی اٹھا کے بیخ لو، پچھے جنہیں مرضی علماء چک کر کے بیخ لو، جنہیں بھی تاریخ نو قرآن و حدیث تو اچھا درجہ دے کے پڑھے آئے نا، او دے وچ یا تینے بیماریاں آگئیاں نہیں یا تینہ وچوں کوئی ایک ضرور آئی، یا وہ کسی فتنے دا شکار ہو گیا یا ویسے ایمان تو خالی ہو گیا، تے دو میں نہیں تو انہیں آدھا فکر فرقہ ہی وکھرا بنا لے، وکھری جماعت بنا کے بہ گئے۔ اس لیے آپ صحابہ کو، آل رسول کو، اہل بیت کو پڑھیں، لیکن قرآن و حدیث سے پڑھیں، تاریخ نو بعد اندر پڑھو۔ اور میں تن ویکھو تعارف کروان لگا صحابہ دا، آل رسول دا، تے میں تانوں یہ سارا تعارف تاریخ چو نہیں بلکہ میں تانوں کتاب مبین چو کروان لگا۔ میں اس کتاب چو تانوں نہ دا تعارف کروان، جدو آ ساڑھے کل ہے گئے تے پھر او کت وہ جدو رب دی کتاب ساڑھے کل ہے گئے پھر بندیاں دی کتاب کیوں پڑھنے؟ پھر اینو پڑھئے جدو آسمانہ تو اتری کتاب ساڑھے کل ہے گئے پھر زمینی کتاباں کیوں پڑھ دے پھریے؟ اس لیے آئیے قرآن و حدیث تو دیکھیے کہ صحابہ دی عظمت کی، شان کی۔ میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو ساریانو او دیتے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے یورتزان دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے نادل ہون والا اللہ دے قرآن دا پہلا پارا صحابہ اکرام دی عظمت اندر فرمایا فَإِنَا آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا وَإِن تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ۔ فرمایا کائنات دے لوگو اگر تسی انجمان لے کے آؤ جویں دا ایمان صحابہ لے کے آئے، اللہ پاک نبی پاک دے صحاب نو مخاطب کر کے فرمایا اے میرے نبی دے یارو اگر تو آڈے تو بعد اندر ایمان لے آن والے لوگ اومیں دا ایمان لے کے آن جویں دا تسی لے کے آئے ہو فقط دہتا دو او کامیاب ہو جانگے۔ اللہ اللہ انج کہہ لاؤ جے دا ایمان ابو بکر برگا بن گیا
جیدا ایمان اللہ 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 جیدا ابو بکر ورگا ایمان ہے جیدا عمر فاروق ورگا ایمان ہے جیدا عثمان غنی ورگا ایمان ہے جیدا علی المرتضی ورگا ایمان ہے جیدا سابقون الاولون ورگا ایمان ہے جیدا مہاجرین جیتا ایمان ہے جیدا انصار جیتا ایمان ہے جیدا نبی پاک دی آل تے اصحاب ورگا ایمان ہے اور رب دی جنت دا مہمان ہے اللہ اللہ میں قربان جاواں اللہ پاک نے ہدایت دی کسوٹی صحابہ دے ایمان بنا دیتا ہے تے جنہ دا ایمان ہدایت دی کسوٹی ہے اللہ دے بندو جی ہوئی مومن نہیں ہونگے پھر جگ تے کون مومن ہوئے گا اللہ انج سمجھ لو پاکستان اندر 10 روپیاں دا نوٹ پھر 20 روپیاں دا نوٹ پھر 50 دا پھر 100 دا پھر 500 دا پھر 1000 دا پھر 5000 دا نوٹ ہر نوٹ تے محمد علی جناح دی تصویر ہے جڑے نوٹ تے محمد علی جناح دی تصویر کوئی نہیں اور نوٹ قابل قبول کوئی نہیں نوٹ ہو تو منیا جائے گا جدوں محمد علی جناح دی تصویر ہوئے گی ایمان ہو تو منیا جائے گا جدوں ایمان تے صحابہ دے امام دی مور ہوئے گی اللہ اللہ میں قربان جاواں دوسرا مقام اللہ دے قرآن دا اے دوسرا پارہ قرآن پاک دا فرمایا اُحِلَّ لَكُمْ لَيْلَةَ الصِّيَامِ الرَّفَثُ إِلَىٰ نِسَائِكُمْ هُنَّ لِبَاسٌ لَكُمْ وَأَنْتُمْ لِبَاسٌ لَهُنَّ عَلِمَ اللَّهُ أَنَّكُمْ كُنْتُمْ تختانون انفسکم فتاب علیکم وعفانکم آیا حادثہ دے اندر اللہ پاک انہاں روزیاں دا ذکر پہ کر دینے جڑے لمے لمے روزے ہوندے سن یعنی جدو دن دا بھی روزہ ہوندا سی تے رات دا بھی روزہ ہوندا سی وہی بندہ شام نو گھر آندا افطاری کردا افطاری کر کے کھانا کھاندا پھر سو جاندا جدوں سو جاندا تے روزہ شروع ہو جاندا اس روزے دے اندر صحابہ اکرام کولوں کچھ کمیاں کوتاہیاں ہو گئیاں اللہ پاک نو نہ کمیاں کوتاہیاں دا ذکر کیتا تے نالے روزہ دن دن دا کر دیتا تے نالے آکھیا وَعَفَانُکُمْ اسی تواڈیاں کمیاں کوتاہیاں معاف کر دتیاں اسی تواڈے وعدے گاٹے معاف کر دیتے ہیں آج بندے گل یہی کر دینے نا فلاں صحابی نے فلاں جگہ تے وعدہ گاٹا کیتا فلاں جنگ اندر فلاں صحابی نے وعدہ گاٹا کیتا او اللہ جو بندیو جننے مرضی وعدے گاٹے دیاں گلاں کرو اللہ فرماتے نے وَعَفَانُکُمْ میں صحابہ دے وعدے گاٹے معاف کر دیتے اللہ پاک نے صحابہ نو معاف کر دیتا ہے کنے معاف کیتا ہے بولو اللہ پاک تانوں معاف کر دے وے مینوں کوئی اعتراض بولو تے اللہ مینوں معاف کر دے وے تانوں کوئی اعتراض ہے ساڈی وری ہولی ہے ساڈی وری بول پیا کرو یار جے کو مولوی بھی جنت چلا گیا تو تہاڈا کچھ لتھ تے نہیں نہ جانا جے اللہ مینوں معاف کر دے وے تانوں کوئی اعتراض نہیں او یارو اللہ تانوں معاف کرے مینوں اعتراض نہیں اللہ مینوں معاف کرے تانوں اعتراض نہیں اللہ صحابہ نو معاف کر دیتا ہے کسے نو اعتراض کرنا چاہیے اللہ اللہ توجہ کرنا حضرات تیزی وقار غور کر دے جانا دراؤ تیسرا پارا اللہ دے قرآن پاک دا فرمایا الصابرین ایویں بندے تاریخ پڑھ دینے اللہ جاندہ ایک قرآن مٹھا ہے دوجہ صحابہ دا شان مٹھا ہے
لوگ کی طریقہ پڑھی جان اللہ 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 الصابرین والصادقین والقانتین والمنفقین والمستغفرین بالاسحار اللہ اللہ الصابرین صبر کرن والے صحابہ سچ بولن والے صحابہ اللہ دے رستے چ خرچ کرن والے صحابہ راتاں نو جاگن والے صحابہ سجدے چ پہن والے صحابہ اللہ کے رون والے صحابہ اللہ پاک دیاں تعریفاں کرن والے صحابہ اور لوگوں شب زندہ دار صحابہ میرے نبی دے تابعدار صحابہ رب دی جنت دے سردار صحابہ اللہ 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 اصحاب ستارے ہیں آقا چن تو من نہ من کوئی زور تے نہیں اصحاب ستارے ہیں آقا چن تو من نہ من کوئی زور تے نہیں اصحاب محمد دا گلشن صلی اللہ علیہ وسلم اصحاب محمد دا گلشن تو من نہ من کوئی زور تے نہیں اصحاب ستارے ہیں آقا چن تو من نہ من کوئی زور تے نہیں اللہ اللہ رب سونے جوڑ بنائے نے رب سونے جوڑ بنائے نے ٹھر ٹھر کے گول سلائے نے سائیں نال ہے دو ہاں دامد فن تو من نہ من کوئی زور دے نہیں اللہ اللہ میں قربان جاواں اللہ پاک دی کتاب دا پارا نکل آیا جی چوتھا اللہ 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 میں کوشش کرنی ہے کہ تانوں 30 پارے سناواں کوئی انشاءاللہ کوشش یہ دیکھنے کی بندہ ہے اللہ اللہ توجہ کرنا پارا نکل آیا چوتھا صحابہ کرام دی عظمت اندر فرمایا وَاعْتَصِمُوا بِحَبْلِ اللَّهِ توجہ کر کے بہنیے میں گلاں تانوں بڑیاں جو سمجھداری دیاں تے جڑیاں گلاں تواڈے کام آنیاں او دسنیاں نے اے لئی تواڈی توجہ چاہیے میں کیسٹا رٹ کے نہیں آندا او دی سن لئی نا اللہ اللہ توجہ کرنا اللہ پاک چوتھے پارے اندر فرماتے ہیں وَاعْتَصِمُوا بِحَبْلِ اللَّهِ جَمِيعًا وَلَا تَفَرَّقُوا وَاذْكُرُوا نِعْمَةَ اللَّهِ عَلَيْكُمْ إِذْ كُنْتُمْ أَعْدَاءً فَأَلَّفَ بَيْنَ قُلُوبِكُمْ فَأَصْبَحْتُمْ بِنِعْمَتِهِ إِخْوَانًا اخوانا دا معنی کیے پلا اخوانا دا معنی پائی پائی اخوانا دا معنی کیے پائی پائی اللہ اللہ توجہ کرنا میں تو نے اخوانا دا معنی سمجھا کے جانا ہے ہو سکتا ہے پورا جمعہ تو نے یاد نہ روے لیکن اخوانا دا مانا تُسی یاد کرنا ہے اے دے کلپ بھی بنانے نے اے دے واٹس ایپ بھی بنانے نے اے دا سٹیٹس بھی بنانا ہے اے دے میسج بھی بنانے نے ہو سکے تینا گلاں دے فلیکس بھی چھپوا لینے نے اے گلاں بڑیاں قیمتی نے اخوانا صحابہ پسندر پائی پائی آل رسول تے صحابہ پسندر پائی پائی کمیں پائی پائی حضرات تیزی وقار میں کمانگا صدیق اور علی بائی بائی فاروق اور علی بائی بائی عثمان اور علی بائی بائی معاویہ اور علی بائی بائی اللہ اللہ میں قربان جاما میں انج بھی کہانگا اخوانا آپس اندر پائی پائی کمیں پلاؤ شادی سیدنا حضرت علی المرتضیٰ دیئے خرچہ جناب عثمان پہ کر دینے شادی علی المرتضیٰ دیئے
बाराती जनाब उमर फारूक पे बनते ने शादी अली उल मुर्तजा दिए गवाह सिद्दीक अकबर पे बनते ने रिजवानुल्लाह अलैहिम अजमाइन इखवाना भाई भाई अल्लाह अल्लाह मैं इंज भी कवांगा ताकि तुहानू गल याद हो जाए हजरत दी वकार भाई भाई भला किवें भाई भाई इधर मेरा वेखना नल्ला सिद्दीक दी बेटी नबी दे घर नबी दी बेटी अली दे घर अली दी बेटी उमर दे घर उमर दी बेटी नबी दे घर नबी दी बेटी उस्मान दे घर उस्मान दे बेटे दी बेटी अलीउल मुर्तजा दे बेटे दे घर किवें भला हजरत उस्मान दे बेटे दा नाम आसिम आसिम दे बेटे दा नाम उमर उमर दी बेटी दा नाम आयशा अलीउल मुर्तजा दे बेटे दा नाम हुसैन हुसैन दे बेटे दा नाम अली अली दे बेटे दा नाम अब्दुल्ला अब्दुल्ला दे बेटे दा नाम इसहाक आयशा बिनते उमर दी शादी और लोगों इसहाक बिन अब्दुल्ला दे नाल होई है बेटी हजरत उस्मान दे खानदान दी है बेटा अलवी खानदान दा है दोवां दा पसंदर निकाह हो गया माना की निकलिया है खुबाना आपस अंदर भाई भाई नहीं समझ आई इंज समझ लो ना हजरत अबी सुफियान रजी अल्लाह तआला अन्हु उन्हां दी बेटी है ओदा नाम है मैमूना अगो मैमूना दी बेटी है ओदा नाम है लैला इधरों जनाब सैयदना हजरत अलीउल मुर्तजा दे बेटे ने नाम है हुसैन सैयदना हजरत हुसैन दी शादी लैला दे नाल होई है लैला कौन है ए जनाब हजरत अमीर मुआविया दी भांजी लगदी है अबू सुफियान दी बेटी लगदी है ओ मैनू कह लैण दिओ ना ओए बेटी अबू सुफियान दे खानदान दी है बेटा अलवी खानदान दा है दोवां दा पसंदर निकाह हो गया माना की निकलिया इखवाना आपस अंदर भाई भाई ने हजे भी समझ नहीं आई चलो इंज कर लेने पाकिस्तान अंदर कई कौमां ने जट रहिंदे ने राजपूत रहिंदे ने राणे रहिंदे ने शेख रहिंदे ने मुख्तलिफ कौमां ने हर कौम दियां अगों शाखा ने एक पाकिस्तान अंदर कौम है फर्ज करो सी राजपूतां दियां 36 गोथा ने 36 जनाब शाखा ने हजरत दी वकार एवें अरब अंदर एक खानदान है ओदा नाम है खानदान कुरैश अगो कुरैश दियां कई गोथा ने कुरैश दियां कई शाखा ने एक शाख दा नाम है बनु हाशिम दे विचों जनाब अलीउल मुर्तजा और आमीना दे दुर्रे यतीम ने एक शाख दा नाम है बनु तैम दे विचों हजरत अबू बकर सिद्दीक ने एक शाख दा नाम है बनु अदी दे विचों हजरत उमर ने एक शाख दा नाम है बनु उमैया दे विचों जनाब उस्मान ने जनाब सैयदना हजरत अमीर मुआविया ने हजरत जी वकार इन्हां सारियां दा खानदान एक इन्हां सारियां दी बरादरी एक ये सारे नफूसे कुदसियां ये सारे रब दी जन्नत दे चौधरी इन्हां सारियां दा खानदान कोई है माना की निकलिया इखवाना आपस अंदर भाई भाई ने नहीं समझ आई थोड़ा जा होर अगे चलने हजरत जी वकार हजरत अबू बकर सिद्दीक रजी अल्लाह तआला अन्हु नाम सिद्दीक अहले बैत दे खानदान अंदर 7 बंदियां दा नाम अबू बकर सिद्दीक हजरत उमर रजी अल्लाह तआला अन्हु अहले बैत दे खानदान दे अंदर 17 बंदियां दा नाम उमर जनाब उस्मान रजी अल्लाह तआला अन्हु अहले बैत अंदर 2 बंदियां दा नाम उस्मान हजरत अमीर मुआविया रजी अल्लाह तआला अन्हु अहले बैत अंदर एक बंदे दा नाम अमीर मुआविया है हजरत जी वकार सैयदा आयशा रजी अल्लाह तआला अन्हा अहले बैत दी खवातीन अंदर लोगों 7 औरतां दा नाम या 6 औरतां दा नाम आयशा है की पता लगा सहाबा नाम रखे अहले बैत वाले अहले बैत नाम रखे सहाबा वाले सहाबा नाम रखे इमामा वाले इमामा नाम रखे गो जनाब चल
دا چلتا سلسلہ آیا جناب دنیا دی اندر آج لوکاں سانو کہہ دیتا اے وہابی نہیں مانتے آل رسول نو تے چلو میں اپنے متھے تے لگی کالک بھی لاندا چلا جاواں آؤ ہندوستان چلیے ہندوستان دے عالم نے نام انہاں دا سید نذیر حسین دہلوی حضرت حسین ابن علی دے نام تے نام ہے اہل حدیث عالم دین نے ایک اور اہل حدیث عالم دین نے نام سید نواب صدیق حسن خان حضرت حسن ابن علی دے نام تے نام ہے اہل حدیث عالم نے ایک اور اہل حدیث عالم پاکستان دے شیخ القرآن مولانا محمد حسین شیخوپری حضرت حسین ابن علی رضی اللہ تعالیٰ دے نام تے نام ہے تاڑے علاقے دی شخصیت بابا جی سمسام رحمت اللہ علیہ اصل نام انہاں دا علی محمد سمسام ہے حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ دے نام تے نام ہے آؤ میں تانوں اپنے گھر اپنی فیملی دے وچ لے جاواں میرے تو وڈے بھائی نے انہاں دا نام حسین ہے حضرت حسین ابن علی رضی اللہ تعالیٰ دے نام تے نام ہے اس تو وڈے بھائی نے انہاں دا نام حسن ہے حضرت حسن ابن علی رضی اللہ تعالیٰ دے نام تے نام ہے حضرت علامہ احسان اللہ ظہیر شہید دی والدہ ہے انہاں دا نام کی ہے نور فاطمہ حضرت فاطمہ رضی اللہ تعالیٰ دے نام تے نام ہے وہ مدنی مسجد اندر آن والیا وہ فیصلہ آباد اندر آن والیا علم دیاں گلاں سن والیا نریاں ہیکاں نہ سن والیا نریاں جگتاں نہ سن والیا علم دیاں گلاں سن والیا میرے ویرا گل نوٹ کر لے اس دور دے نبی دے صحابی تو لگ کے اج دے وہابی تک اس دور دے صدیق تو لگ کے اج دے اہل حدیث تک اس دور دے عمر تو لگ کے اج دے بہادر تک اس دور دے عثمان تو لگ کے اج دے اہل قرآن تک اس دور دے علی تو لگ کے اج دے اصلی ولی تک کوئی دشمنی نہیں کوئی عداوت نہیں اے سارے آپس اندر بھائی بھائی نے مانا کی بنیا فَأَصْبَحْتُمْ بِنِعْمَتِهِ إِخْوَانًا اور کہاں یاد آئے حضرت قاری عبدالحفیظ صاحب فیصل آبادی رحمہ اللہ فرمایا کرتے تھے کون کہتا ہے کہ تم میں اور ہم میں جدائی ہوگی یہ ہوائی کسی دشمن نے اڑائی ہو اور ویرو کوئی دشمنی نہیں پیار ہی پیار ہے محبت ہی محبت ہے الفت ہی الفت ہے اللہ اللہ میں قربان جاواں اصحابت اہل بیت دی الفت گوڑی اصحابت اہل بیت دی الفت گوڑی نفرت والی ساری گلی یارو کوڑی نفرت والی ساری گلی یارو کوڑی آپ دسدی بچ رشتے داریاں گوڑیاں نے آپ دسدی بچ رشتے داریاں گوڑیاں نے ایویں لوکی پاندے پھر دے دوریاں نے ساڈی نا سبنا دے نال الفت پوری ہے نفرت والی ساری گلی یارو کوڑی ہے اللہ اللہ میں قربان جاواں حضرات ذی وقار اخوانا فاصبحتم بنعمتہ اخوانا صحابات اہل بیت آپس اندر کی نے بولو پائی پائی نے اللہ اللہ توجہ کرنا حضرات ذی وقار اللہ پاک دی کتاب دا پارا نکلایا پنجواں فرمایا وما ارسلنا من رسول الا لیطاع باذن اللہ ولو انہم اذ ظلموا انفسہم جاؤوک فاستغفر اللہ واستغفر لهم الرسول لوجد اللہ تواب الرحیم اللہ اللہ نے قربان جاواں صحابہ واسطے میرے نبی بھی اللہ پاک کو مغفرت منگ دینے لہذا پتہ لگا انبیاء معصوم نے صحابہ مغفور نے اللہ اللہ نے قربان جاواں اگلی آیت سنیے اللہ دے قرآن دا پارا نکلایا چھٹا پارا فرمایا الیوم اکملت لکم دینکم واتممت
علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ اللہ پاک فرماتے نے واتممت علیکم نعمتی، اللہ اپنیاں نعمتاں پوریاں پیا کردا ہے کنہاں تے؟ اللہ اپنیاں نعمتاں پوریاں کردا کنہاں تے؟ جنہاں کول ایمان ہی پورا نہیں سی، جہدے کول ایمان پورا نہ ہوئے اودے تے اللہ نعمت پوری کردا ہے؟ ان کے پاس پورا ایمان تھا، اسی لیے تو اللہ نے ان پر انعام بھی پورا کیا تھا۔ اللہ اللہ میں قربان جاما توجہ کرنا حضرات ذی وقار، اللہ پاک دے کتاب دا 7واں پارا آل بیت دی عظمت دے اندر فرمایا وَإِذَا سَمِعُوا مَا أُنزِلَ إِلَى الرَّسُولِ تَرَىٰ أَعْيُنَهُمْ تَفِيضُ مِنَ الدَّمْعِ مِمَّا عَرَفُوا مِنَ الْحَقِّ يَقُولُونَ رَبَّنَا آمنا فاکتبنا مع الشاہدین۔ اللہ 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 پاک دی کتاب دا پارا نکلایا 8واں آل بیت دی عظمت صحابہ کرام دی عظمت اندر فرمایا فریقاً ہدا و فریقاً حق علیہم الضلالہ، ایک گروہ ضلالت والا ایک گروہ حق والا۔ ضلالت والا گروہ ابو جال دا، ضلالت والا گروہ ابو لہب دا، ضلالت والا گروہ تبا شہبہ دا، تے حق والا گروہ کنہ دا؟ حق والا گروہ میرے پیغمبر تے میرے نبی دے یارام دا، حق والا گروہ صدیق اکبر دا۔ صدیق حق ہے، بولو صدیق صدیق حق ہے۔ اللہ اللہ نے قربان جاما محبت دی گالیں کریے ٹوٹل 30 حروف تہجی نے پر الف سردار دا نمبر پہلا ہے۔ یہ خطبہ جمعہ نہیں تے میں تو انہوں کہندا ہار اینڈ والا جملہ میرے نال بولو، لیکن خطبہ جمعے تسی توجہ نال بس گل سنو اور میرا میسج پلے بن کے لے جاؤ۔ ٹوٹل 30 حروف تہجی نے پر الف سردار دا نمبر پہلا ہے۔ آسمان تو آیاں کئی چٹھیاں پر قرآن من ٹھار دا نمبر پہلا ہے۔ سارے نبی گن لوگو شان والے شاہ ابرار دا نمبر پہلا ہے۔ اصحاب نبی دے حق ہے نبر یار غار دا نمبر پہلا ہے، یار غار دا نمبر پہلا ہے۔ اللہ اللہ نے قربان جاما فریقاً غدا و فریقاً حق علیہم الضلالہ۔ اللہ پاک دے کتاب دا پارا نکلایا 9واں فرمایا انما المؤمنون الذین اذا ذکر اللہ۔ قرآن مٹھا کیڑا ہے، قرآن مٹھا کیڑا ہے۔ اللہ جاندہ ہے تہاڈی جڑی آئیڈیل ہے نا، آئیڈیل اے بھی ایڈی مٹھی نہیں ہوئے، کوئی شے ایڈی مٹھی نہیں جتنا رب دا قرآن مٹھا ہے، صحابہ دی اہل بیت دا شان مٹھا ہے۔ اللہ اللہ میں قربان جاما حضرات ذی وقار کیا ہے انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبهم واذا تلیت علیہم آیاتہ زادتهم ایمانا وعلا ربهم يتوکلون۔ اللہ اللہ اپنے قربان جاما قرآن پاک دا پارا نکلایا جے 10واں خالق کائنات دا قرآن ہے۔ اللہ فرماتے نے لقد نصرکم اللہ، مددہ آ رہیاں، لقد فرشتے آ رہے، آسمان تو فرشتے جنگی آلات پہن کے زمین تے صحابہ تے نال شانہ بشانہ کھڑے ہو رہے۔ اللہ اللہ لقد نصرکم اللہ فی مواطن کثیرۃ
و یوم حنین اللہ آسمان تو مدداں پہ فرماندے نے اللہ آسمان تو میرے نبی دے یاراں دا دبدبا پہ وداندے نے تے روب پہ وداندے نے میرے آقا فرماندے نے عمر اللہ پاک نے تینوں انہاں روب دے دتا ہے جڑی گلی وچ پیر رکھ لینا ہے شیطان ڈردا او گلی چھڈ کے نس جاندا ہے اینا روب اللہ نے دیتا این عمر بدے اس مومن دی جڑا عمر دی قدر نو جاندہ ہے اللہ سمجھ دے بے اس کملے نو جڑا عمر دی قدر گٹام دا ہے پوچھ قدر عمر دا سائیں کوڑو جڑا عمر نو سینے لام دا ہے او جدوں تاریخ دا چشمہ لات جاوے پھر عمر سمجھ وچ آم دا جنہ تاریخ دا چشمہ لا کے پرا کر قرآن پڑھیا کر صحابہ واجتے قرآن پڑھیا کر آل بیت واجتے تینوں تعارف قرآن کروائے گا صحابہ دے آل بیت دا اللہ دے قرآن دا یارواں پارا ہے آل بیت دی عظمت دے اندر اللہ فرماندے نے فرمایا وَعَلَى الثَّلَاثَةِ الَّذِينَ خُلِّفُوا حَتَّى إِذَا ضَاقَتْ عَلَيْهِمُ الْأَرْضُ بِمَا رَحُبَتْ اللہ دے قرآن دا بارواں پارا ہے حَقِمِ الصَّلَاةَ طَرَفَيِ النَّهَارِ وَزُلَفًا مِّنَ اللَّيْلِ إِنَّ الْحَسَنَاتِ يُذْهِبْنَ السَّيِّئَاتِ اللہ دے قرآن دا 13واں پارا ہے آل بیت دی عظمت آل رسول دی عظمت اندر فرمایا قُلْ هَٰذِهِ سَبِيلِي أَدْعُو إِلَى اللَّهِ عَلَىٰ بَصِيرَةٍ أَنَا وَمَنِ اتَّبَعَنِي کاش ٹائم کھلا سارا ہوئے اللہ کرے کو فیصلہ باب دے گھنٹہ کر چوک اندر جلسہ کراوے سارا فیصلہ بعد بلاوے تے میں پورے قرآن جو 30 پارے پڑھ کے سناواں تے ٹائم کھلا ہوئے ساری رات ہوئے بندہ رج رج کے صحابہ دی عظمت اندر قرآن پڑھے اللہ اللہ میں قربان جاواں ہر عیب دا ترجمہ تے تفسیر کردہ قوما اللہ دے قرآن دا 14واں پارا ہے صحابہ کرام دی عظمت دے اندر اللہ فرماتے نے والذین ہاجروا فی اللہ من بعد ما ظلموا فرمایا او لوگ جنہ لوگاں نے اللہ دی خاطر ہجرت کی تھی اللہ دی خاطر اپنا گھر باہر چھڑ دیتا ہے جانتے جنا سیدنا حضرت عثمان رضی اللہ تعالی تے میرے پیغمبر دی صاحبزادی انج کر کے نبی پاک دے سامنے آ کے کھڑے ہو گئے نے یہ مکہ مکرمہ دا واقعہ ہے میرے نبی دے چند یار ہجرت کر کے جا رہے نے حبش دی طرف حضرت عثمان آئے میرے پیغمبر دی لخت جگر آئی تے سامنے میرے نبی اپنی تینوں اور اپنے دماد عثمان نوے کے تے میرے نبی دیاں کھان ڈل پہیاں میرے پیغمبر رون لگ پہ میرے آقا فرما دینے میرے یارو آپ پہلا جوڑائے دین اسلام اندر جنہ اللہ دے دین دی خاطر اپنا کار چھڑے آئے اے پہلے میاں بی بی نے جنہ نے اللہ پاک دے دین دی خاطر اپنا وطن چھڑ دیتا ہے سبحان اللہ واہ عثمان میں تیری عظمت تو قربان جاواں اللہ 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 جناب عثمان دی عظمت دا بھی ترانہ بولیے تے تانگل بڑھیں گے جو منگنا ہے رب کڑو منگنا ہے پلہ کسے انسان کے اڈنا نہیں راج راج کے منگنا ہے رب کڑو تے منگ دیاں کدی بھی سنگنا نہیں حق سچ دی کرنی ہے گل یارو جھوٹا لفظ زبان چو کڈنا نہیں فیصلہ پا دیا اور جگ رس دایا بید اور رس جاوے اسی سخی عثمان نو چھڑنا نہیں اسی سخی عثمان نو چھڑنا نہیں اللہ اللہ میں قربان جاواں اللہ پاک دی کتاب دا پارا نکڑایا 15واں فرمایا کائنات دے لوگو وَيَخِرُّونَ لِلَّذْقَانِ يَبْكُونَ وَيَزِيدُهُمْ خُشُوعًا میرے نبی دے یار سجدے چ ڈگ کے رون والے نمازاں پڑھتے نے روندے نے آنسو بہاندے نے سیدنا حضرت امام زین العابدین جدوں وضو کر کے تی اللہ پاک دی بارگاہ اندر کھڑے ہویا کردے سن آپ دے چہرے دا رنگ بدل جاندا بدن کبن لگ جاندا
पुछण वालियां पुछियां ए हुसैन दिया पुत्रा दस ते सही ना तुती आले रसूल दा चश्मो चराग है जदों वुजू करना है तुहाडा रंग बदल जांदा है जदों नमाज लई खड़े हुंदे हो ते बदन कंबण लग जांदा है। हजरत इमाम ज़ैनुल आबिदीन फरमांदे ने मैं डरन लग जाना मैं इस गल तो कि मैं किड्डी वड्डी जात दे सामने खड़ा होण लगा हां। मुझे डर लगने लगता है, मुझे मेरे दिल पे ये रौब तारी होता है कि मैं कितनी बड़ी जात के सामने खड़ा हो रहा। सैयदना हज़रत उमर एक दिन सूरह तूर पे पढ़ते ने रो पे सिसकियां बज गईयां आंसू निकलने लग पे दाढ़ी तर हो गई। हज़रत उमर एक आयत की वजह तो बीमार हो गए। आयत केड़ी है इन्ना अजाब रब्बी का लवाके उमरन करीब तेरे रब का अजाब वाक़े होने वाला है। सैयदना हज़रत उमर ते कुरान दी इस इको आयत का इन्ना असर होया आप इन्ना बीमार हो गए लोग पता लैन आन लग पे पता नहीं उमर ने बचना भी है कि नहीं बचना। सिर्फ एक है वो कुरान पढ़ के रोंदे ने ते सानू कुरान आउंदा भी नहीं ते फिर कहने आ भी वो मोमन नहीं। इंज ते नहीं करीदा यार, इंज ते नहीं करीदा। नबी पाक अलैहिस्सलाम दी दाढ़ी विच चंद वाल सफेद हज़रत अबू बकर ने वेखे ना दर्द करदे ने सोहणिया बुढ़े हुंदे जांदे सोहणिया तुसी बुढ़े हुंदे जांदे हो तुहाडी दाढ़ी च चिट्टे वाल ने ते मेरे आका फरमांदे ने अबू बकर मैनू सूरह तकवीर ने बुढ़ियां कर छड़िया, मुझे कुरान की सूरह तकवीर ने पूरा कर दिया है। ये उन्हां दा हाल सी ते साडा असी नमाज पढ़ी कदी नहीं, कुरान पढ़िया कदी नहीं ते फतवे सहाबा ते फतवे आले रसूल ते। अल्लाह अल्लाह तवज्जो करना, अल्लाह तो डरिया करो, अल्लाह दे बंदो तवज्जो रखना। खाल के कायनात दे कुरान पाक दा पारा निकलाया 16वां सहाबा दी अजमत जिक्र हो रही है। फरमाया वला ततरुदिल्लज़ीना यदऊना रब्बहुम बिलगदाति वल अशी युरीदूना वजहा। अल्लाह अल्लाह ने कुर्बान जावा अल्लाह पाक दी किताब दा पारा निकलाया 17वां सहाबा इकराम दी अजमत दे अंदर फरमाया अल्लज़ीना उखरिजू मिन दियारिहिम बिगैरि हक़्क़िन इल्ला यक़ूलू रब्बुनल्लाह रब्बुनल्लाह रब्बुनल्लाह। अल्लाह दी कसमें एक एक कहत हीरा जे, एक एक कहत लखा मन गुड़ तो ज्यादा मिठी जे। मेरे दामन अंदर वक़्त नहीं ते मैं तुहाडे सामने तशरीहां करदा जावां। अल्लाह पाक दी किताब दा पारा निकलाया 18वां मेरे नबी दी एक बीवी दा जिक्र आया है। एक कौन है फरमाया अल खबीसातु लिल खबीसीना वल खबीसूना लिल खबीसात वत्तय्यिबातु लित्तय्यिबीना वत्तय्यिबातु लित्तय्यिबीना वत्तय्यिबूना लित्तय्यिबात। ये कौन ने भला इन्हां दा नाम है सय्यिदा आयशा सिद्दीका तय्यिबा ताहिरा ज़ाकिया मुतहरा हाफिदा आलिमा कारिया मुहद्दिसा अंदलिबा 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 माशा सिद्दीका रज़ी अल्लाह तआला अन्हा। हज़रत दी वकार 18 बरस की उम्र दी अंदर मां आयशा सिद्दीका अल्लाह दे कुरान दियां कारियां बनियां। 18 बरस की उम्र के अंदर फैसला पा दिया मां मेरियो माओ भैनों तुसी भी गल पल्ले नाल बन के लै जाया जे, तुसी भी जुमे विचों सबक लैके जाया करो। 18 बरस की उम्र के अंदर अल्लाह दे कुरान दियां मुफस्सिरा अल्लाह दे कुरान दियां कारिया अल्लाह दे कुरान दियां हाफिजा मां आयशा 18 बरस की उम्र के अंदर 2210 हदीसां दियां राविया मां आयशा सिद्दीका 18 बरस की उम्र के अंदर मां आयशा ने उम्मत को मसला दसिया। अल्लाह दे पैगंबर गैब नहीं जानते। मेरे मां आयशा सिद्दीका ने 18 बरस की उम्र में उम्मत की रहनुमाई फरमाई। मेराज की रात मेरे पैगंबर ने अल्लाह पाक को फेस टू फेस नहीं देखा। 18 बरस की उम्र के अंदर अल्लाह पाक ने मां आयशा दी बरकत दे नाल इस उम्मत को तयम्मुम दी रुखसत अता फरमा देते। वो लोग 18 बरस की उम्र के अंदर अल्लाह
اللہ پاک نے معاشہ نو اعزاز دیتا ہے اس کتاب مبین دیاں 18 تا اللہ پاک نے معاشہ دی برات اندر نازل کر دیتیاں اور میں تے کہا کرنا آج میری ماں بہن دے سر تے دوپٹہ کاٹن دا سر تے دوپٹہ پلچھی دا سر تے دوپٹہ فیصلہ باب دی ٹیکسٹائل مل دا لیکن ماں عائشہ دی عظمت تو صدقے جاواں جدے سر تے اللہ پاک نے دوپٹہ بھی پایا ہے تے سورہ نور دا پا چھڑیا ہے اللہ اللہ میں قربان جاواں اللہ اللہ اچھی عظمت ہے امی عائشہ دی اچھی عظمت ہے امی عائشہ دی جیڑی ہر مومن دی ماں دی سے اچھی عظمت ہے امی عائشہ دی جیڑی ہر مومن دی ماں دی سے او طاہرہ مطہرہ منزہ دی سے او طاہرہ مطہرہ منزہ دی سے او حبیبہ حبیب خدا دی سے اچھی عظمت ہے امی عائشہ دی اللہ اللہ میں قربان جاواں رہا مسئلہ ان لوگوں کی باتوں کا جو سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا پر یہ الزام لگاتے ہیں معاذ اللہ اور سیدھے سادے لوگوں کو یہ برگلاتے ہیں لو جی 6-7 سال دی عمر اندر نکاح ہو گیا 9 سال دی عمر دے اندر رخصتی ہو گئی یہ کیسے ممکن ہو سکتا ہے 9 سال کی جناب جو عورت ہے اصل میں بات یہ ہے ہر محلے اور ہر ملک دے اپنے اپنے موسمی معاملات ہوندے نے بعد ملک ایسے ہوندے نے کہ جتھوں دے موسمی حالات جڑے نے وہ اس قدر گرم نہیں ہوندے اور بعض جگہ تے حرارت موسم دی اتنی زیادہ ہوندی ہے کہ خواتین ایام بلوغت نو جلد پہنچ جاندیاں نے اور قرآن پاک دی سورہ طلاق نہیں پڑھی سورہ طلاق میں اللہ پاک طلاق کا مسئلہ بیان کرتے ہیں کہ عورتوں کو طلاق کس طرح دینی ہے اور طلاق کے بعد ان کی عدت کیا ہے اللہ فرماتے ہیں واللائی یئسن من المحیض من نسائکم وہ عورتیں جو بالکل ایام مخصوصہ سے بالکل بری ہو چکی ہیں ان کی طلاق کا مسئلہ بیان کیا آگے فرمایا واللائی لم یحضن وہ خواتین کہ جنہیں ابھی مخصوص ایام آنے ہی شروع نہیں ہوئے ان کی طلاق کا مسئلہ ذکر کر دیا آپ سمجھدار لوگ ہیں طلاق کدوں دیئے جدو نکاح ہوئے جن نکاح ہی نہیں تے طلاق نہیں تے نکاح کدوں شریعت کہہ رہی ہے جو عورت ابھی ایام بلوغت تک پہنچی ہی نہیں شریعت تو اس کی طلاق کا مسئلہ بیان کر رہی ہے تو نکاح پیڑا ہوا ہے نہیں سمجھ آئی سورہ نساء کھولیے سورہ نساء اندر اللہ پاک نے یتیم بچیاں دے معاملات دا ذکر کیتا اور اللہ پاک نے فرمایا کسی یتیم بچی سے اس کا ولی اس لیے شادی نہ کر لے کہ اس کے پاس دولت زیادہ ہے اس کے پاس حسن زیادہ ہے شادی کر لینی پرانے دور اندر نا رواج چلدا سی باپ فوت ہو جاندا کوئی بچی یتیم ہودا کوئی گو متولی بندا ہودا کوئی ولی بندا اور اگر وہ دے نال دا نکاح ہو سکدا ہوندا تے اونوں بغیر حق مہر دین تو نہ تے یتیم بچی نال نکاح کر دیندا اللہ پاک نے سورہ نساء اندر مسئلہ بیان کیتا فرمایا کسے یتیم بچی نال اگر نکاح کرنا ہے اونوں حق مہر پورا دیا کرو یتیم بچی نال اور آپ جانتے ہیں کہ یتامت کا حکم کب تک ہوتا ہے سنن ابی داؤد کھولیے میرے پیغمبر نے فرمایا لا یتما بعد احتلام جب تک بلوغت سے پہلے یتیمی ہے جدو عورت یا مرد ایام بلوغت نو پہنچ جان پھر یتیمی دا حکم نہیں رہندا اور جناب طبرانی کبیر اندر حسن سند نہ روایت موجود ہے نبی پاک نے فرمایا جب مرد جب لڑکا ایام بلوغت کو پہنچ جائے اور جب عورت ایام بلوغت کو پہنچ جائے تو پھر ان پر یتیمی کا حکم نہیں رہتا ایتھے شریعت یتیم بچی نال نکاح دا کہہ رہی ہے تے یتیم ہندی ادو تک کہ جدو تک روے بلوغت تو پہلے حضرات عزیز وقار یہ کوئی ایشو نہیں ہے اور اگر آپ کے پاس کوئی اور اعتراض ہے تو اس کے بھی بے شمار جواب ہیں لیکن اب وقت میرے پاس کم ہے مشکات المصابی دی اینڈ تے جاؤ اتھے اسماء و رجال دا ذکر لکھی ہے ایک صحابی ایک راوی دا ذکر ہے حضرت عبداللہ بن عمر بن عاص دا لکھی
لکھیا ہے انہاں دی حالات اندر حضرت عبداللہ بن عمر بن عاص اپنے باپ تو صرف 12 سال چھوٹے سن، اپنے باپ سے صرف 12 سال چھوٹے تھے۔ اب آپ حساب لگائیں کہ ان کے باپ کی شادی، والدہ کو شادی کب ہوئی ہوگی؟ یہ کوئی مسئلہ نہیں ہے، یہ انہاں واسطے مسئلہ ہے کہ جنہاں نے پڑھیا نہیں دین، جڑے شریعت دے نیڑے نہیں آئے۔ اللہ اللہ میں قربان جاواں، اللہ دے فضل و کرم دے نال اسی قرآن و حدیث نو جانن والے لوگ آؤ، اور اے آن والے بندیاں نو تسی گمراہ نہیں کر سکدے، تسی جدیاں گلاں وچ نہیں ورگلا سکدے۔ اللہ دے فضل نال انہاں لوگاں دے کول بیٹھن والے نے جڑے تڑیاں بڑیاں لا کے جمعہ نہیں پڑھاندے، جڑے جناب کلیاں گلاں باتاں سنا کے ایکاں لا کے جمعہ نہیں سنا دے، یہ لوگاں دے پلے پان والے لوگ نے۔ اللہ دے فضل و کرم دے نال اس واسطے حضرات تیزی وقار کسے پاسوں میں کوئی بندہ نبی پاک دے صحابہ دے بارے کو گل کرے نا، آیا کرو بیٹھیا کرو سمجھیا کرو سنیا کرو سنا کرو، تاڑیاں غلط فہمیاں دور کر دیتیاں جان گیاں۔ ماں عائشہ صدیقہ او کی شان دساں امی عائشہ دا، جدی شان دے وچ قرآن آیا، جد در اقدس تے چل چل کے جبریل بھی کرن سلام آیا، ایتے بیٹی پاک صدیق دیئے، ایتے شوکر نبی سہارے نے، اصحاب نبی دے پیارے نے۔ اللہ اللہ میں قربان جاواں، توجہ کرنا حضرات دی وقار 19واں پارا وَخْفِضْ جَنَاحَكَ لِمَنِ اتَّبَعَكَ مِنَ الْمُؤْمِنِينَ 20واں پارا وَإِذَا سَمِعُوا اللَّغْوَ أَعْرَضُوا عَنْهُ وَقَالُوا لَنَا أَعْمَالُنَا وَلَكُمْ أَعْمَالُكُمْ 21واں پارا النَّبِيُّ أَوْلَىٰ بِالْمُؤْمِنِينَ مِنْ أَنفُسِهِمْ وَأَزْوَاجُهُ أُمَّهَاتُهُمْ، نبی پاک دیاں ساریاں بیویاں دا تذکرہ، وَأَزْوَاجُهُمْ اللہ دے قرآن دا 22واں پارا آل بیت دی عظمت دے اندر۔ آج تواڈے 4-5 منٹ زیادہ میں لواں گا تے تسی گھڑی وال نہیں ویکھنا، تسی میرے وال ویکھنا ہے، اس واسطے کہ گھڑی میں بھی بنی ہوئی ہے۔ اللہ اللہ توجہ میرے وال رکھنی ہے۔ اللہ دے قرآن دا 22واں پارا آل بیت دی عظمت، انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت اہل البیت اہل البیت، میں اہل بیت دا نوکر، میں نوکر صحابہ دا، جنتی لوگ نے سارے عقیدہ کر مسلمان دا، میں اہل بیت دا نوکر۔ اللہ اللہ میں قربان جاواں، حضرات تیزی وقار 23واں پارا نبی پاک دے صحابہ دی عظمت دے اندر، الذین یستمعون القول فیتبعون احسنا 24واں پارا ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکہ 25واں پارا وکذالک اوحینا الیک قرآنا عربیا لتنذر ام القری ومن حولہا 26واں پارا اللہ پاک دی پاک لقد رضی اللہ لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ 27واں پارا لا یستوی منکم من انفق من قبل الفتح وقاتل اولئک اعظم درجۃ من الذین انفقوا من بعد وقاتلوا وکلا وعد اللہ الحسنی۔ یہ آیت اندر اللہ فرماتے ہیں فتح مکہ تو پہلے پہلے جڑے ایمان لے کے آئے، جنہ پہلے پہلے مال خرچ کیتا، جنہ پہلے پہلے اللہ دے رستے دے اندر جہاد کیتا، اولئک اعظم درجۃ انہاں دا درجہ اونچائے، تے جڑے بعد اندر ایمان لے کے آئے نے انہی جناب انہاں اللہ دے رستے دے اندر خرچ کیتا تے قتال کیتا۔ پہلے والیاں میں جناب صدیق آ گئے، پہلے والیاں میں جناب عمر آ گئے، پہلے والیاں میں جناب عثمان و علی آ گئے رضوان اللہ علیہ مجمعین، تے بعد والیاں میں حضرت امیر معاویہ آ گئے، بعد والیاں میں ابو سفیان آ گئے۔ اللہ اللہ نے قربان جاواں، حضرت دی وقار حضرت امیر معاویہ
मुआविया रज़ी अल्लाह ताला के बारे बड़ी बड़ी बातें आपने सुन रखी हैं, बड़ी बड़ी बातें आप सुनते चले आ रहे हैं, लेकिन मेरे पैगंबर दियां हदीसां भी सुनिया करो ना। मेरे पैगंबर ने 7-8 दुआवां, एक नहीं वह कमली वाला ते एक दुआ देवे ते बेड़ा पार हो जाता है। मेरे पैगंबर ने 7-8 दुआवां हजरत अमीर मुआविया रज़ी अल्लाह ताला नूं दित्तियां ते रह गई गल हजरत अमीर मुआविया दे। लोग कहते ने वो फिया बागिया था, फिया बागिया। भाई यारो हजरत अमीर मुआविया दे बारे तानू फिया बागिया वाली हदीस दे लफज याद ने, वो लफज याद कोई नहीं। कुर्बान जावा मेरे नबी ने एक जगह तेंज दे अल्फाज बोले ने, फरमाया फिआतैनी अज़ीमतैनी, फिआतैनी अज़ीमतैनी। ये भी ते लफज हजरत अमीर मुआविया दे बारे ने, ये भी ते लफज जनाब अलीजुल मुर्तज़ा दी जमात दे बारे ने। मेरे आका फरमाते ने फिआतैनी अज़ीमतैनी मिनल मुस्लिमीन। इधर हजरत अलीजुल मुर्तज़ा ते उन्हां दे साथे, इधर हजरत अमीर मुआविया ते उन्हां दे साथे। ते मेरा दिल करदा मैं दरमियान अंदर खलो के पढ़ा फिआतैनी अज़ीमतैनी अज़ीमतैनी मिनल मुस्लिमीन, मिनल मुस्लिमीन। ऐ भी मुसलमान है, ऐ भी मुसलमान है। मेरे पैगंबर ने खुद अपनी जुबान तो इरशाद फरमा दिता है, अल्लाह अल्लाह ने कुर्बान जावा। और खुद हजरत अलीजुल मुर्तज़ा दा कौल नहजुल बलागा दे विच मौजूद है। नहजुल बलागा किताब इस वक्त भी मेरी लाइब्रेरी विच पई हुई है, कोई देखना चाहते मैं विखा सकना वा। हजरत अलीजुल मुर्तज़ा ने खत लिखिया और जनाब मुख्तलिफ इलाकियां विचों खत पहुंचाया। वो जो लिखते ने इन्ना रब्बना वाहिदुन व नबियना वाहिदुन व दावतना फिल इस्लाम वाहिदुन। लोगों मेरा और अमीर मुआविया का रब भी एक है, मेरा और अमीर मुआविया का नबी भी एक है, हमारा दीन और दीन की दावत देना भी एक है। हमारा जो इख्तलाफ है वो सैयदना हज़रत उस्मान रज़ी अल्लाह ताला के साथ पर गए। मैं यार तुहानू पुछना वा जदों नबी एक होवे, जदों रब एक होवे, जदों दीन एक होवे ते फिर आपस अंदर बंदा भाई भाई नहीं बनता ते और की बनता है। रह गईयां लड़ाइयां ते झगड़े, लड़ाइयां झगड़े कित्थे नहीं हुंदे, इख्तलाफात कित्थे नहीं हुंदे। इख्तलाफात दा माना ही नहीं कि असीं जनाब उन्हां दे इख्तलाफात नूं लैके अज मुल्क अंदर तफरकाबाजी फैलांदे फिरिए। तफरकाबाजी बंद करो, इस मुल्क नूं इत्तेहाद दी जरूरत है। कौम दे सामने सहाबा वाले बैठ दिओ किसे रखिया करो जिन्हां दे अंदर इत्तेफाक कोई इत्तेहाद दीयां गल्लां होवण, जिन्हां दे अंदर प्यार दीयां गल्लां होवण। अल्लाह अल्लाह ने कुर्बान जावा हजरत अमीर मुआविया रज़ी अल्लाह ताला अन्हु पर लगाए गए इतराज़ात के मैंने चंद जवाब दिए, लेकिन इसका माना कोई ये ना निकाल रहे कि मैं हजरत अमीर मुआविया को हजरत अली से अफजल समझता हूँ। नहीं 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 नहीं, हजरत अमीर मुआविया नालों अलीउल मुर्तज़ा अफजल ने, अलीउल मुर्तज़ा आला ने, अलीउल मुर्तज़ा दा शान ज़्यादा है। मेरे शेरे खुदा दा रुतबा बुलंद है, मेरे शेरे खुदा दी अजमत उच्ची है, मेरे शेरे खुदा दा स्टेटस उच्चा है। अल्लाह अल्लाह ने कुर्बान जावा, लेकिन कुरान कहता कुल्लु वादल्लाहुल हुस्ना, हमने सबके साथ जन्नत का वादा किया हुआ है। अल्लाह दे कुरान दा 28वां पारा कद समी अल्लाहु कौल अल्लाह ते तो जादिलु कफी ज़ौजिया व तश्तकील अल्लाह। अल्लाह ते कुरान दा 19वां पारा आ जनाब 29वां पारा व आखरून यदरिबूना फिल अर्दि यबतगूना मिन फज़लिल्लाह। अल्लाह ते कुरान दा 30वां पारा अबसा अबसा व तवल्ला, अबसा व तवल्ला, अबसा व तवल्ला। सब अज़मत वाले सहाबा भी अहले बैत भी मेरा पैगाम सुनो, आखिरी गल मुक गई। बहादियां दे कोलों में दूर न तू जा, नेड़े बह के सुन साडे दिल दी सदा। हसन हुसैन साडे दिल दी है चा, कसम खुदा दी सब तेरा दिए खुदा। सहाबी रसूल साडे दिल दी है चा, कसम खुदा दी सब तेरा दिए खुदा। सिद्दीक ते फारूक साडी अखियां
نبیاں دے تارے نے حیدر عثمان سانو جان تو بھی پیارے نے معاویہ دے شان نو تو میں نہ گٹا قسم خدا دی سب تیرا دیئے خدا علی دیاں بچیاں دی بڑی اچھی شان ہے اونا دیو شان بیچ رب دا قرآن پڑھ لے قرآن ساڑھے نیڑے نیڑے آ قسم خدا دی سب تیرا دیئے خدا خالق کائنات دا قرآن فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا وآخر دعوانا الحمدللہ رب العالمین والصلاة والسلام على سید المرسلین وعلى آلہ وأصحابہ وأتباعہ إلى یوم الدین وبعد احباب گرامی ہم دو تین باتیں آپ کے گوش گزار کرنا چاہتے ہیں سب سے پہلی بات وہ اپنے مہمان مقرر خطیب پاکستان مولانا قاری محمد بنیامین عابد صاحب کی آپ نے دوران جمعہ خطبہ ایک نصیحت سنی ہے ہمارے چھوٹے بھائی ہیں تو ہم انتہائی خوشی کے ساتھ آپ کے ساتھ وہ بات کرنا چاہتے ہیں کہ حضرت نے کہا اور وہ آپ کے لیے اور میرے لیے سب کے لیے ایک سبق ہے کیونکہ آپ لوگ مختلف مقامات پہ خطبہ جمعہ کے لیے جاتے رہتے ہیں سنتے ہیں یہاں پہ بھی حضرت نے فرمایا کہ میرا دل چاہتا ہے کہ میں جو بات کرنے جا رہا ہوں شعروں کی صورت میں تو میرا دل کرتا ہے کہ آپ ہر بات کے ساتھ آخری حرف دہرائیں لیکن جمعے کا خطبہ ہے اس لیے دہرانا نہیں ہے تو میں سمجھتا ہوں کہ یہ ہمارے بھائی نے بہت ہی پیاری بات اور بڑا ہی خوبصورت سبق ہمیں عطا فرمایا آپ سب اس بات کو ذہن نشین رکھا کیجئے آپ بھی اور ہم بھی اس بات کا مشاہدہ کرتے ہیں کہ ہمارے ہی خطباء ہوتے ہیں اور وہ خود ہی دوران جمعہ سامعین کو اشارے کرنا شروع ہو جاتے ہیں اونچا بولیے یہ کیجئے وہ کیجئے تو بھائی عام جلسوں کی اور بات ہوتی ہے خطبے کی اور بات ہوتی ہے خطبہ سنتے ہوئے اللہ کے نبی صلی اللہ علیہ وسلم نے جو ارشاد فرما رکھا ہے کہ خطبہ سنتے ہوئے آپ اپنی صف کا ایک تنکا بھی نہیں توڑ سکتے زبان کو حرکت نہیں دے سکتے ہیں آپس میں باتیں نہیں کر سکتے ہیں یہ اتنا احترام جہاں پہ خطبہ کا ہوتا ہے وہاں پہ اگر خود ہم کہیں سبحان اللہ اور شور مچائیں اور یہ میں انتہائی شکر گزار ہوں بنیامین صاحب کا کہ انہوں نے آپ کو اور ہمیں یہ سبق دیا ہے اللہ رب العالمین نے جزائے خیر عطا فرمائے دوسری بات پرسوں ہمارے نواں میں جڑا والا شہر میں ایک واقعہ ہوا توہین قرآن کا واقعہ ہوا اور اس کے بعد بہت کچھ وہاں پہ ہوا کل تک اس کا اثر باقی تھا ہم اس ضمن میں اپنی پوری جماعت کی طرف سے اس بات کا اظہار کرنا چاہتے ہیں کہ جنہوں نے توہین قرآن کی جنہوں نے قرآن کے بارے میں گستاخی کے الفاظ کاغذ پہ لکھے اور دیوار پہ لگائے ہم ان کی مذمت کرتے ہیں نفرت کا اظہار کرتے ہیں اور متعلقہ اداروں سے اس توہین کے مرتکب افراد کو پکڑنے اور پھر انہیں قرار واقعی سزا دینے کا مطالبہ کرتے ہیں اب یہ اداروں کی ذمہ داری ہے کہ وہ کسی بے گناہ کو اس جرم میں نہ پکڑنا ایک بات یہ ہوئی دوسری بات اس واقعہ کی آڑ میں
قرآن سے محبت اور رسول سے محبت کا نام لے کر مسلمانوں نے وہ کام کیا جس کی نہ قرآن اجازت دیتا ہے نہ نبی محترم کا فرمان اجازت دیتا ہے۔ قرآن کی محبت کا دعویٰ کرتے ہو اور دوسروں کی عبادت گاہوں کو جلاتے ہو، قرآن کی توہین کی بات کرتے ہو اور دوسروں کی مذہبی کتابوں کو چوک میں لا کے جلاتے ہو، قرآن کی بات کرتے ہو اور دوسرے انسانوں کی املاک لوٹتے ہو، جلاتے ہو، ان کا خون بہاتے ہو۔ یہ کس اسلام کی بات کرتے ہو؟ یہ تم نے دنیا بھر میں مسلمانوں کے مقدمہ کو کمزور کیا ہے۔ آپ بھول گئے اس بات کو کہ ہم نے 4 ہفتے قبل دنیا بھر میں مطالبہ کیا تھا کہ ہمارے قرآن کو جلا دیا گیا، سویڈن میں قرآن کی بے حرمتی کی گئی، ہمارا مقدمہ چل رہا تھا۔ لیکن آج تم نے کیا کیا؟ تم نے انجیل بھی جلا دی، تم نے گرجے بھی جلا دیے، تم نے چرچ بھی جلا دیے، تم نے پوری دنیا کو یہ پیغام دے دیا کہ ہمارا جو امام کہتا ہے، ہمارا جو قرآن کہتا ہے، ہمارا جو ایمان کہتا ہے کہ ہم اللہ کی کتاب قرآن پر بھی ایمان لاتے ہیں، دوسریوں پر بھی ایمان لاتے ہیں۔ تم نے عملی طور پہ انکار کر دیا۔ تم نے یہ کیوں بھلا دیا کہ تمہارے نبی نے، نبی کے خلفاء نے تو عہد ناموں میں یہ لکھا تھا کہ اگر ہمارا لشکر فتح پائے گا تو ان کے مذہبی رہنماؤں کا قتل نہیں کرے گا۔ تمہارے بڑوں نے تو عہد نامے دیے تھے کہ جس قدر مسجد متبرک ہے اسی قدر گرجا بھی متبرک ہے۔ تمہارے بڑوں نے تو یہ کیا تھا اور تم نے قرآن جلا دیا۔ اور اب ہم کس منہ سے کسے جا کے کہیں گے؟ تو ہم حکمرانوں سے مطالبہ کرتے ہیں، متعلقہ اداروں سے مطالبہ کرتے ہیں، لا اینڈ آرڈر انفورسمنٹ ایجنسیز سے مطالبہ کرتے ہیں کہ جن لوگوں نے قرآن کی بے حرمتی کی انہیں بھی پکڑا جائے، انہیں سزا دی جائے، اور جنہوں نے گرجے جلائے، جنہوں نے انجیل مقدس جلائی، جنہوں نے بے گناہوں کے گھر جلائے انہیں بھی پکڑا جائے، جنہوں نے ریاست کا وقار مجروح کیا انہیں بھی گرفتار کیا جائے، ان پہ متعلقہ قانون کو حرکت میں لا کے انہیں قرار واقعی سزا دی جائے۔ یہ ہمارا مطالبہ ہو اور پوری امت اس مطالبے پہ ہمارے ساتھ ہے۔ تیسری بات بحیثیت والدین آپ سے شیئر کرنا چاہتا ہوں۔
की ताज़ा अपडेट क्या है, रीसेंट उसका स्टेटस क्या है, वो भी आपके सामने हज़रत साहब बयान करते हैं। तो मैं हज़रत से भी मुल्तमिस हूँ और आप सब भाइयों से भी कि हमारे ये जो आप देख रहे हैं कैमराज लगे हुए, तो ये हमारे एक मारूफ दोस्त थे भाई अब्दुल्ला यासीन साहिब, जो पूरे मुल्क में मारूफ हैं इस हवाले से, इस काम के वो बानी कहे जाते हैं। वो इस हफ्ता में एक एक्सीडेंट का शिकार हुए, बड़े शदीद अलील हैं, हस्पताल में हैं। दुआ कीजिए कि अल्लाह रब्बुल आलमीन उन्हें शिफाए कामिला अजला अता फरमाए। इसी तरह हमारे भाई डॉक्टर अल्ताफ़ हुसैन साहिब, उनकी वालिद मोहतरम चौधरी आशिक साहिब भी इस हफ्ते को अल्लाह को रुख से प्यारे हुए। हमारे अहले हदीस सूद फोरसिस जंग रोड के रहनुमा राणा इरफान साहिब, मुशर्रफ ज़िया साहिब, उनकी वालिदा अल्लाह को प्यारी हुई, उन्होंने दुआ का पैगाम भेजा है। तो इसलिए हर मरहूमीन के लिए, बीमारों के लिए आपसे और इमाम साहब से दुआ की दरख्वास्त है। हमारे बुजुर्ग, हमारे इमाम कारी सईदुर रहमान साहिब, वो भी अलील हैं, हॉस्पिटल में हैं, डायलिसिस पे चल रहे थे, इसी दौरान हार्ट अटैक भी आ गया है। अल्लाह रब्बुल आलमीन कारी साहिब को भी शिफाए कामिला अजला अता फरमाए। अब भाई वक्त पहले काफ़ी हो चुका है, मैं चाहना जल्द दूसरा खुतबा है, जमात होए। मैं कुछ दिनों तो इस मामले के अंदर थोड़ा परेशान भी हाँ। मरकज़ इखलास बिल्कुल ओदी जड़ी रकम है आखिरी मराहल के अंदर है, और आखिरी किस्त असी जून च अदा करनी सी, जून भी गया, जुलाई भी गया, अगस्त भी जा रहा है। आखिरी जड़ी किस्त है ना उस 22 लाख रुपया है। तो मैं सारे भाई आके गुजारिश करांगा कि इस मामले के अंदर भरपूर हिस्सा डालो। उस तो बाद इंशाअल्लाह फिर खुतबा करने आओ। माशाअल्लाह अल्लाह पाक बरकत दे। जिन्हें तुसी बंदे बैठे हो ना, अगर हर बंदा 5-5 हज़ार रुपया इस मद अंदर तामन कर दे तो मेरे ख्याल अंदर साड़ी वो रकम जड़ी हो अदा हो जाएगी। अब आप जल्दी करो इंशाअल्लाह, अल्लाह बरकत दे। इस तो बाद फिर जड़ा ना वो फिर खुतबा होंदा है, फिर दुआ होगी इंशाअल्लाह। जल्दी कर लो माशाअल्लाह, अल्लाह पाक बरकत दे, अल्लाह जज़ा खैर अता फरमाए। भाई तुहाडे कोल आ रहे ने बाहर भी दो साथी जिहड़े कोई अपने मस्जिद की इंतजामिया दे, कोई दो साथी बाहर भी हो जान, जल्दी जल्दी झोली फेर लैन। मैं फिर गुजारिश करांगा कि कम अज़ कम जिहड़ा है ना वो 5-5 हज़ार रुपया इस मद अंदर तुसी ज़रूर तामन करो, अल्लाह पाक बरकत दे। मैं अपनियां मामा बहन आगे भी गुजारिश करांगा कि वो भी इस मामले के अंदर भरपूर तामन करन। साडे मोहतरम भाई जैद बिस्मिल साहब, उन्हां दी वालिदा मोहतरमा खवातीन अंदर मौजूद ने, वो उन्हां कोलों फंड वसूल कर लैण। जल्दी जल्दी कर लो माशाअल्लाह, जल्दी कर लो। है ने साथी मेरे खा पीछे, जल्दी कर लो भाई जल्दी, अल्लाह पाक बरकत दे। बाद जेडे दो नौजवान ने ये भी ज़रा जल्दी जल्दी कर लो ताकि वक्त जड़ा है ना वो भी बच जाए और जल्द अज जल्द जड़ी ना वो नमाज शुरू की जाए। मैं हमेशा कोशिश करना कि जुमे के सामईन नूं ज़्यादा देर तक जड़ा ना वो ना बिठाया जाए। मेरी ये कोशिश होती है कि 2 बजे तक तुसी घरों मस्जिद बाहर निकल जाओ। माशाअल्लाह मोहतरम फैसल साहब, अल्लाह पाक उन्होंने बरकत दे, साढ़े पुराने दोस्त यार ने, 5 हज़ार रुपया उन्होंने आख्या माशाअल्लाह। कोई होर भी है साथी भाई इस तरह है जड़ा ना 5-5 हज़ार भी कर लो तो ये भी बड़ी गल है। अल्लाह पाक तुहानू जज़ा खैर दे, बरकत दे। मोहतरम शेख लियाकत साहब, उन्होंने पोता बीमार है, दुआ करो अल्लाह पाक उस बच्चे नू सेहत अता फरमाए, तंदुरुस्ती अता फरमाए। खसूसी दुआ इंशाअल्लाह जुमे तो बाद करांगे। जल्दी जल्दी कर लो भैया अहबाब, भरपूर तरीके नाल तामन करना। अल्लाह पाक बरकत दे, अल्लाह तुहानू जज़ा खैर अता फरमाए। मैं ज़्यादा तुहानू परेशान भी नहीं करना चाहता। ऊपर खवातीन ने या मर्द ने, ऊपर खवातीन जड़ियाँ ने उन्होंने अगे फिर गुजारिश है कि मोहतरम भाई जैद बिस्मिल साहब उन्हों की वालिदा मौजूद ने, उन्होंने को सिलसिले के अंदर तामन जड़ा वो पकड़ लैन। अल्लाह पाक तुहानू बरकत दे, जल्दी जल्दी कर लो माशाअल्लाह। अल्लाह पाक तुहाडे सारे दे कारोबार अंदर बरकत डाले और तुहानू सारे नू दुनिया आखिरत दीयां कामयाबियां नसीब फरमाए। कोई साथी लिखवाना चाहता है नहीं, वो लिखवा सकता है। बाद अंदर मिलना चाहता है, बाद अंदर भी अलहमदुलिल्लाह असी मौजूद हाँ और मुमकिन है सारे अहबाब को फ़ोन नंबर भी मौजूद ने। कोई ऐसा बंदा जड़ा उत्थे जाके विजिट करना चाहता है तो अलहमदुलिल्लाह वो साडा मेहमान होएगा। मोस्ट वेलकम, मरहबा,
تشریف لے کے آئے انہوں مرکز دی جگہ دا وزٹ بھی کرایا جائے گا انشاءاللہ۔ لو ماشاءاللہ اللہ پاک برکت دے، اللہ جزائے خیر عطا فرمائے۔ میں نو شیخ لیاقت صاحب پچھلے جمعے کہندے سن یہ تانوں نا منگن دا ول نہیں ہوندا، میں آکھیا مینوں واقعی نہیں ہوندا، میں تے سادہ گل تواڈے سامنے کرنی ہے، اس گل نو تواڈے دل چ اتارنا ہے اللہ پاک دی ذمہ داری۔ اے ساڈا کام ہے تانوں گل کر دینا تاکہ تواڈے دلاں تک تواڈے کناں تک اسی گل پہنچا دیتی، دل چاپے اللہ پاک اتار دے۔ اس واسطے باہروں بھی جڑے ساتھی نہیں ہو آگے سارے میں دس دیو تاکہ پھر خطبہ شروع کریے۔ خواتین اگے بھی گزارش ہے وہ بھرپور طریقے نال تعاون کرنا۔ محترم بھائی زید بسمل صاحب دی والدہ محترمہ نو تعاون پارک ہے جڑے اندر لوگ موجود نے اتھے بھی ساتھی موجود ہے، وہ بھی پارک اندر جڑے ساتھی نے وہ بھی بھرپور ضرور تعاون کرو، اللہ پاک برکت دے۔ اینا زور شاید میں تانوں نہ لگاندا اگر اسی آخری قسط ادا نہ کرنی ہوندی، یہ تاں ہی لگا رہے ہیں صرف وہ قسط ادا کرنی ہے، اس واسطے تانوں زیادہ زور لگا ہے۔ اللہ پاک تانوں برکت دے، جزائے خیر عطا فرمائے۔ بھئی بار ساتھی جدو مکمل کر لین میں ذرا دس دینا تاکہ پھر میں خطبہ شروع